72 گڈیاں توں ساڈے کولوں تقریباً کوئی 30-35 کلومیٹر دا فاصلہ۔ تے جناب ایہناں نے کہیا جی اسیں تہاڈے نال ویڈیو بنانی، تے اسیں کہیا موسٹ welcome جی۔ اج ساڈا پنجابی شاعری دا مقابلہ ہوئے گا۔ شاعری چ مقابلہ نہیں ہوندا، ہر ویڈیو دے وچ دسدا، صرف دوستاں واسطے کلام نویں توں نواں اس لئی لے کے آئی دا کہ دونوں بھائی آپس چ شعر بائی شعر بولن، لوک یارا خوش ہو کے دیکھدے نیں۔ تے چلدے آں گلاں باتاں کرن توں علاوہ جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی، سب توں پہلاں تہاڈی بڑی مہربانی، تسیں اپنا قیمتی وقت کڈھ کے سانوں ملن آئے او۔ تے بہت چنگا لگیا مینوں ایہہ سن کے کہ جدوں تسیں ایہہ کہیا کہ اسیں پنجابی نوں پروموٹ کردے آں اور پنجابی کلام پڑھدے آں، تے بہت ہی یقین کرو چنگا لگیا۔ تے جناب، اج ایہناں دے نال ساڈا ہوئے گا مقابلہ، تسیں سنو تے اسیں بولدے آں۔ پہلا شعر جی۔ جی، میاں صاحب کی کہندے نیں، بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں نیں باہواں۔ بے شک۔ اوہ باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔